صرف چار شعر بولے جاندے اور اوہناں چؤں شعراں دے وچ اپنی اج دی جیہڑی ویڈیو وے، اوہ اسیں کراں گے مکمل۔ تے بڑے دھیان دے نال، بڑے توجہ دے نال ایہہ گلاں سننیاں نیں، انشاءاللہ تہاڈے کم آندیاں۔ تے جے اگر کم دی گل لبھدی ہوئے نا، تے ویڈیو نوں لائک we کرنا چاہیدا اے تے کمنٹ کر کے اپنی رائے وی دینی چاہیدی اے، تے اگر مزہ آئے تے چینل نوں سبسکرائب we کرنا چاہیدا اے۔ بزرگ کہندے نیں، جہاں تک کام چلتا ہو غذا سے، وہاں تک بچنا چاہیے دوا سے۔ السلام علیکم، welcome to my new vlog. میں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، پنڈ اے جی پورب کلیر، اور تسیں ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ تہانوں جی اپنے چینل دے اُتے دل دے اتھاہ گہرائیاں نال خوش آمدید کرنے آں۔ اور اک نویں صبح دا آغاز، اللہ تعالیٰ سارے دوستاں تے اپنا کرم کرے اور ایس سوہنے دن دے صدقے اللہ تعالیٰ جی تمام دوستاں دیاں نیک خواہشاں پوریاں کرے اور کاروبار دے وچ دن دگنی تے رات چوگنی ترقی عطا فرمائے۔ موسم جی بدل چکیا اے، بارش رات دی لتھی اے تے ویکھ سکدے او کنیاں جسم دے اُتے جیہڑیاں نیں تہانوں نظر آ رہیاں نیں۔ اور پچھلی رات جیہڑی اے نا بڑا چندرا پیا اے اور چندرا پین دی وجہ دے نال سردی جیہڑی اے اوہ آ گئی اے۔ تے ہن رات دے ٹائم جیہڑے نیں نا، پکھے اوہ بند ہو گئے نیں، کتے بچے ضد کرن تے ایویں ہلکے پھلکے جیہڑے نا پکھے اوہ چلائے جاندے نیں۔ تے اج جی تہاڈے نال اپنے ولاگ دے وچ صحت دے بارے دے وچ صرف چار شعر بولے جاندے اور اوہناں چؤں شعراں دے وچ اپنی اج دی جیہڑی ویڈیو وے، اوہ اسیں کراں گے مکمل۔ تے بڑے دھیان دے نال، بڑے توجہ دے نال ایہہ گلاں سننیاں نیں، انشاءاللہ تہاڈے کم آندیاں۔ تے جے اگر کم دی گل لبھدی ہوئے نا، تے ویڈیو نوں لائک we کرنا چاہیدا اے تے کمنٹ کر کے اپنی رائے وی دینی چاہیدی اے، تے اگر مزہ آئے تے چینل نوں سبسکرائب وی کرنا چاہیدا اے۔ تے کرنے آں جی تہاڈے نال اوہ چند شعر، صرف چار شعر نیں، تے اوہناں دی مختصر جیہڑی اے، جنی کر ساڈے کولوں علم اے، اوہدے مطابق انشاءاللہ تہاڈے نال اوہدی تشریح وی کراں گے۔ تے کرنے آں جی اپنے اوہ شعر شروع۔ لو جی، جیہڑیاں گلاں تہاڈے نال شیئر کرن گیا نا، ایہہ گلاں کوئی ساڈیاں بنائیاں ہوئیاں نئیں، ایہہ سیانیاں دیاں نیں، ساڈے بزرگاں دیاں نیں، تے ایہناں دے وچ بڑی حکمت اے۔ بزرگ کہندے نیں، جہاں تک کام چلتا ہو غذا سے، وہاں تک بچنا چاہیے دوا سے۔ ایہدے وچ جی بڑی حکمت جیہڑی نا پوشیدہ اے کہ جتھوں تک تہاڈے کول ہو سکدا اے نا، اپنی خوراک نوں بہتر کرو، خوراک نوں اچھیاں کرو اور خوراک دے نال کم چلاؤ، اپنے اندر خوراک دے نال تبدیلیاں لیاؤ۔ اگر تسیں خوراک اچھی استعمال نئیں نا کرو گے تے فیر بیمار ہووو گے، تکلیفاں دے وچ مبتلا ہووو گے۔ تے ایس واسطے کہن ڈئے نیں کہ جتھوں تک ہو سکے اپنا کم چلاؤ غذاواں دے نال تے بچو تسیں دواواں کولوں۔ فیر اگے وے جی، اگر تمہیں لگے معدے میں گرانی تو پی لے سونف کا پانی۔ ایہدے وچ جناب ساڈے بزرگاں نے بڑی چنگی گل کیتی اے کہ اگر تہاڈے معدے وچ تیزابیت اے، گیس اے، تے تسیں سونف دا پانی پیو۔ ایہدے بڑے فائدے نیں۔ ایہدے نال جلن نئیں ہوندی، بدہضمی نئیں ہوندی، گیس تیزابیت جیہڑی نا اوہ نئیں بندی، چڑچڑا پن جیہڑا اے اوہ جسم دے وچ نئیں پیدا ہوندا۔ ایس واسطے سونف دے پانی دے بڑے فائدے نیں اور سونف دا پانی جیہڑا اے اوہ گنگنا کر کے، گرم کر کے، اوہ چ سونف، عرق نما بنا کے، اوہنوں اوہدا قہوہ بنا کے اوہ پیو، تہاڈے اندر بڑی مثبت تبدیلیاں آندیاں۔ تسیں اندروں جناب تر و تازہ ہو جاؤ گے، پیٹ چ گیس، معدے چ گیس، تیزابیت نئیں بنے گی، خوراک ہضم ہوئے گی۔ فیر اس توں اگے کہہ رہے نیں جناب، اگر خون بنے کم اور بلغم زیادہ، اگر خون بنے کم اور بلغم زیادہ، تو کھا لے گاجر اور شلغم زیادہ۔ کیا بات ہے جی۔ خوراکاں دے وچ ہی بزرگاں نے جناب سانوں صحت دے راز جیہڑے نیں نا، اوہ دس چھڈے نیں کہ اگر تہاڈے جسم چ خون نہیں بندا اور ریشہ زیادہ ہوندا ہے، بلغم زیادہ پیدا ہوندی ہے، تے گاجر دا استعمال کریا کرو اور شلغم دا استعمال کریا کرو۔ ایہہ تہاڈے واسطے بہت فائدہ مند نیں۔ ایہدے نال خون بنے گا، تہاڈے جسم چ وٹامنز آن گے اور بلغم جیہڑی اوہ ختم ہوئے گی۔ تے اگے جی چوتھا تے آخری شعر ہے، ایہدے وچ بزرگ کہندے نیں، اگر تجھے لگے جاڑے میں سردی، اگر تجھے لگے جاڑے میں سردی، تو استعمال کر انڈے کی زردی۔ آئے ہائے ہائے، کہ کمال حکمت بھریاں گلاں ساڈے بزرگ کہہ گئے نیں، ساڈے حکما کہہ گئے نیں، تے سانوں ایہناں تے عمل کرنا چاہیدا ہے کہ اگر موسم جاڑے دا وے، جیہنوں کہندے نیں نہ بہتی سردی ہوئے، نہ بہتی گرمی ہوئے، تے اگر ایس موسم دے وچ، حبس والے موسم دے وچ اگر تہانوں سردی لگدی اے تے تسی انڈے دی زردی کھاؤ، اوہدے نال تہاڈی جیہڑی سردی دی کیفیت اے، اوہ بالکل ٹھیک ہو جائے گی۔ تے ایہہ جناب ساڈے بزرگاں دیاں، ساڈے بزرگ حکیماں دیاں دسیاں ہوئیاں بڑیاں انمول گلاں سن، جیہڑے تہاڈے نال اساں شیئر کیتیاں۔ تے امید کراں گے ساڈیاں ایہہ گلاں تہانوں پسند آئیاں ہون گیاں۔ اگر گلاں چنگیاں لگن تے اپنی رائے دینا جیہڑا اوہ بالکل نہیں بھلنا۔ تے انشاءاللہ تہاڈے واسطے ایس طرح دیاں بڑیاں انفارمیٹو ویڈیو جیہدے نال تہانوں فائدہ پہنچے، اوہ تہاڈی خدمت دے وچ لے کے تے حاضر ہوندے رہاں گے۔ تے چونکہ بارش جیہڑی اوہ ہلکی ہلکی ہون ڈئی اے تے بارش چ باہر کھڑے آں، نالے کیتا انجوائے، نالے جناب باہر دی ہو گئی ساڈی سیر اور تہاڈے نال کیتیاں نیں جناب صحت دے متعلق چند گلاں۔ اگر ایہہ گلاں چنگیاں لگیاں ہون، ویڈیو نوں لائک کرنا اے، کمنٹ سیکشن دے وچ اپنی حاضری لوانی اے اور اپنی رائے دینی کہ ویڈیو تہانوں کیسی لگی اے، اور چینل نوں سبسکرائب کرنا بالکل نہیں بھلنا۔ ایہناں لفظاں دے نال جی مینوں دیو اجازت۔ ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔